متکبر آدمی اصلاح قبول نہیں کردا۔ جس بندے دے اندر تکبر ہووے، او اصلاح قبول نہیں کردا، بلکہ اس توں غصہ کردا ہے کہ میری غلطی کوئی کیوں کڈھے۔ لیکن عاجز اور عالم بندے دی ایہہ نشانی ہوندی ہے کہ اوہنوں کوئی غلطی تے اطلاع کرے تے اوہدا شکریہ ادا کرے گا۔ تو اس واسطے سانوں اپنے اندر ایہہ حوصلہ رکھنا چاہیدا ہے کہ اگر کوئی سید صاحبزادہ چھوٹی عمر دا ہے اور او پڑھ رہیا ہے، تو او تازہ تازہ پڑھیا ہے، میں کوئی 10 سال پہلاں پڑھیا سی، تو ہو سکدا ہے میرے ذہن وچ او چیز نہ ہووے۔ جس طرف او مینوں اطلاع کرن تے مینوں انہاں دی اطلاع تے انہاں دی تحسین کرنی چاہیدی کہ بھائی بہت خوب، توں بہت اچھا مینوں دس دتا ہے، تے چلو آئندہ او ذرا اچھا ہو جائے گا۔ تو ایہدے وچ بندے دا قد نہیں گھٹدا، کوئی بندہ نکا ہو جاندا ہے، نہیں۔ بالکل جیہڑے وڈے ہوندے نیں، جنہاں رب وڈیاں بنایا ہووے اور جیہڑے وڈے ہون، او وڈے ہی رہندے نیں، او چھوٹے نہیں ہوندے۔ چھوٹے او ہوندے نیں جیہڑے چھوٹے ہوندے نیں تے اپنے آپ نوں وڈیاں سمجھدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ میں عرض کر رہیا ہاں کہ جیہڑے وڈے ہوندے نیں نا، جو بڑے لوگ ہوندے نیں، او وڈے ہی رہندے نیں۔ انہاں دیاں غلطیاں کڈھو گے تاں وی او وڈے ہی رہن گے، انہاں نوں نکیاں آکھو گے تاں وی او وڈے ہی رہن گے، او اپنے آپ نوں آپ نکیاں آکھن گے، مڑ وی وڈے ہی رہن گے۔ اور جیہڑے چھوٹے ہوندے نیں نا، چھوٹے او ہوندے نیں جیہڑے ہوندے چھوٹے نیں تے آہندے وڈیاں نیں اپنے آپ نوں، سمجھدے وڈیاں نیں، ہوندے چھوٹے نیں۔ بندہ او اے جیہڑا اپنے آپ نوں وڈیاں ہو کے چھوٹیاں سمجھے۔ کیونکہ تکبر شخصیت دے اندر نقص پیدا کردا ہے۔ اک بات یاد رکھو، سورج چڑھیا ہویا ہے، ہن سورج چڑھیا ہے، تو سارا جہان پیا آکھے وی نہیں چڑھیا ہویا، تو کیا سورج دی شان وچ کوئی فرق پوے گا؟ او چڑھیا ہویا ہے، او اپنی روشنی بکھیر رہیا ہے، اوہدی روشنی اوہدے ہون دا ثبوت ہے، اوہدا نور اوہدے ہون دا ثبوت ہے۔ عزیزو اور ساتھیو، میں اپنے نوجوان دوستاں نال آکھاں گا، اک بزرگ دا میں جملہ پڑھیا ہے کہ اپنی روشنی اتنی بڑھا دیو کہ کسے دی نظر تہاڈے تک پہنچے ہی نہ۔ جی ہاں، اپنی روشنی اتنی بڑھا دیو کہ لوکاں دی نظر تہاڈی روشنی توں اگاں تہاڈے تک اپڑے ہی نہ، او پچھے ہی رک جایا کرے۔